بسم اللہ الرحمن الرحیم۔ نبی دی ذات تو ود کے کسی دا گریٹ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے تو صاحباب نے میرے تو قبل حضرت مولانا حافظ عبد الرؤف یزدانی حافظہ اللہ تعالیٰ انہاں دی صحت دے اندر علم و عمل دے اندر اللہ برکت عطا فرمائے۔ انہاں تو پہلے حافظ الحدیث حضرت مولانا قاری اکبر اسد صاحب اور دیگر علماء کرام دے خطابات نو سنے اور میرے انتہائی پیارے بھائی حضرت مولانا عمر یزدانی صاحب اور دیگر انہاں دے رفقاء معاونین اللہ سب دا ایک پروگرام کروانا تعاون کرنا اللہ قبول فرمائے۔ تو میرے ذمہ اتباع رسول دے حوالے نا مضمون لگایا گیا ہے نبی علیہ السلام دی اتباع اور اطاعت جڑا ہے وہی عین ایمان ہے۔ قرآن دے کسے پارے دے اندر اللہ نے یہ نہیں کہا کہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو، حضرت امام شافعی رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت کرو، حضرت امام مالک حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ کسے امام دے بارے چ اتباع اور اطاعت دا حکم قرآن چ نہیں آیا۔ انہاں دی اتباع اور اطاعت کیوں نہیں کرنی؟ یہ تمام امام بول دے نے اپنی مرضی نہ، جیڑا اپنی مرضی نہ بولے او دی بات غلط بھی ہو سکتی ہے صحیح بھی ہو سکتی ہے۔ آمینہ دے لال دی اتباع اور اطاعت اس وجہ تو کرنی ہے میرا محبوب بولتا ہے رب دی مرضی نہ، جیڑا اللہ دی مرضی نہ بولے او دی کوئی بات بھی غلط نہیں ہو سکتی۔ پیغمبر دی ہر بات جڑی ہے وہ دین حق کے سچے پاک کے لا شک کے، کسے مولوی کسے پیر کسے امام کسے گدی نشین دی بات دین بولیا جناب اسی مولوی پیر امام گدی نشین دی بات نو دین منا گے لیکن وہ دے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی۔ اسی دین منن واسطے تیار تے نالے نہ مولویاں دی بات دین نہیں۔ دین تے آج تو 1400-1500 سال پہلے مکمل ہو چکے ہیں۔ دین مکمل ہے، جنہیں لینا ہے او دے وچوں لے، جنہیں دینا ہے او دے وچوں دے۔ اس دین چ وعدہ کرنا بھی گناہ ہے تے اچھی بولو گھاٹا کرنا بھی گناہ ہے۔ دیکھو نا وہ دین کتھے مکمل ہویا میدان عرفات دے اندر 10 ہجری 9 ذوالحج آقا اٹھنی تے بیٹھے نے جمعہ دا دینے آپ میدان عرفات دے اندر خطبہ حجت الوداع ارشاد فرما رہے نے 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع سامنے میں تے آسمان تو جبریل قرآن لے کے آیا ہے، فرمایا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد
اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم سونے اعلان کر دیو اسی تھوڑے تے تھوڑے دین نو مکمل کر دیتا ہے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے اٹھائیے صحیح البخاری کتاب التفسیر آمینہ دے لال تے جدوں جبریل قرآن دی آیت لے کے آندا ہے میرے تیرے پیر و مرشد نے آسمان دی طرف اپنی انگل اٹھایا ہے تے آقا فرماتے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد اللہ جی تسی گواہ بن جاؤ تسی گواہ بن جاؤ تسی گواہ بن جاؤ چوتھی دفعہ صحابہ وال آپ نے اشارہ کیتا ہے تسی بھی گواہ بن جاؤ اللہ دیاں گواہیاں میرے محبوب نے کس چیز دیاں پائیاں نے اللہ جی تھوڑی گواہی ہے جویں تسا دین میرے تے نازل کیتا ہے میں منوا ان اوویں دین صحابہ تک پہنچا دیتا ہے میں محمد نے وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی نہیں کیتا وہ لاہوریوں بڑے بڑے عقل مند تنا بندے بیٹھے ہو جس نبی تے دین نازل ہویا ہے وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دتی تے مولوی نو کیویں دے چھڑی ہے ادھروں بھی دین شامل کرتا ہے ادھروں بھی بات شامل کرتا ہے تے کہ مور لاندا ہے بنت حسن آ گئی ہے نا انہاں ربیع الاول تے چڑھ گیا تھوڑے دن بعد ویکھیا جے 12 ربیع الاول آن والی ہے مولویاں نے کہنا ہے بھی عید ہے بولتے نہیں یہ بھی عید ہے میں کیا مولوی جی عید دا دن مقرر ہے ٹائم مقرر ہے نماز مقرر ہے عید ہے جدا ٹائم ہی کوئی نہیں جدا دن ہی مقرر نہیں چھوٹی عید ہے عید الفطر یکم شوال والے دن پڑھی جاندی ہے ہر سال بے شک بول دے نہیں کدی ہویا ایسا کہ چلو ہن یکم شوال نہیں اگے ذوالقعدہ دی پہلی نو پڑھ لو یا اس طرح کرو محرم دی پہلی نو چھوٹی عید پڑھ لو کدی ہویا نہیں ہویا یہ یکم شوال نو عید ہونی ہے آئیے 10 ذوالحج نو بڑی عید ہوتی ہے او دا بھی دن مقرر ہے ٹائم مقرر ہے یہ کیڑی عید ہے ایک مولوی آندا ہے جی یہ بھی عید ہے اگر تیسری بھی ہو جائے تے کی حرج ہے میں کیا حرج والی گل کہنا ہے مغرب تے 3 فرض نے 4 پڑھ لیا کی حرج ہے آہو فجر دیاں 2 فرض نے 3 پڑھ لیا کر آندہ 3 نہیں ہوندے میں کہا جے فرض 2 تے 3 نہیں ہوندے 3 دے 4 نہیں ہوندے 4 دے 5 نہیں ہوندے پھر عیداں بھی 2 ہی ہوندیاں نے تیسری آندہ نہیں ٹھیک ہے تھوڑی گل لیکن یہ بنت حسنہ ہے حضرت امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے مسجد نبوی تے منبر تے میں حضرت امام مالک خطبہ ارشاد فرما رہے نے آندے نے مدینے دے لوگوں جن نے اسلام دے اندر بدعت نو ایجاد کیتا ہے تے نال نے کیا بنت حسنہ قد خان محمدن اصل دے اندر اس بدعتی دا کیتا معاذ اللہ اے وے نبی نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے پورا تے اسی کرن ڈے پہلو دین پورا تیری یار کی ہے تھانو اور پہلو دین پورا نہیں سی پورا تے ہون ڈیا اذان تو پہلے درود پڑھتے ہیں الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ پہلو اذان مکمل نہیں سی مکمل دے اسی کرنے آئے ایک مولوی نے میں کہا میں بچے دے کانے چ بانگ دے نے اتنے کدی نہیں تو صلات پڑھی آندا جی وہ بچے دا کانے مسجد دا سپیکر نہیں میں کہہ دا مطلب اس سپیکر چ مذہب ہو رہے تے کانے چ ہو رہے ہر سال میلاد ہر چوک چ ہو رہے بدعت جگہ دے سامنا بدلی جا رہی ہے تے جڑی نبی دی سنت ہے ہر جگہ تے ہی ایک کے جھوٹے گرم بڑے نے سچے نرم بڑے نے انہاں کتھے بول نہیں اللہ رحم کرے بول دے نہیں ہوئے نعرہ تکبیر مصطفیٰ آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال جگہ دے صحابنا بدعت بدلی جاندی ہے پچھلے سال جویں ملتان دے اندر انہاں چوک چیک ہور بھائی جی
میں کیا کیسی ہور ہے قرآن تے آندا ہوراں جڑیاں نے خیمیاں دے موتیاں چ بند ہونیاں نے انہاں نوں کہ جن انسان نے چھوڑا ہی نہیں یہ کیسی ہور ہے جڑی چوک چ بیٹھی ہے ہر بندہ ہی نوں ہاتھ لان دے ہے یہ تھانوں جڑے نبی دی سنت بدعت دی ملاوٹ کردے نے انہاں نوں ہوراں ایویں دی ہی لبنیاں تے جڑے پیغمبر دی سنت دے پیروکار نے وہ موتیاں چ بند ہوراں قیامت نوں جنت چ ملنیاں نے جنہاں دے اوتے کسے غیر دی نظر پئی نہیں وہ ہور نے بعد چ کیا انہاں دا میرا 30,000 مکیا سی انہاں کولوں اجے کوئی 12,000 اب بقایا پیسے نہیں انہاں دیتے اللہ اکبر کبیر آئیے ذرا غور کیجئے سنت وہی ہے جو پیغمبر نے کام کر کے وکھایا ہے نبی علیہ الصلوۃ والدین وہی ہے جو آپ دی زبان نبوت چوں نکلیا ہے لاہوریو ایک بندہ مجھ دا دودھ چوندا ہے او دے اندر چونگی دے نلکیاں دا پانی پا خالص نہیں او دے اندر لاہور دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں او دے اندر مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں او دے اندر زمزم پا پھر بھی دودھ خالص نہیں خالص دودھ وہی ہے جڑا مجھ دے تھنا چوں ڈائریکٹ نکلیا ہے تے دین خالص ہوئی ہے جڑا محمد دی زبان نبوت چوں ڈائریکٹ نکلیا ہے آئیے اوہی دین خالص ہے خالص دین چھڑ کے نہ خالص دے مگر پھرنا خالص دین چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ایک کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پہ کنز قدوریاں دے کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجا بوریاں دے سلسلہ انبیاء دے اندر ساڈے نبی دی ذات آخری ہے اسی طرح لوگوں سن لو ساڈے پیغمبر دی بات بھی آخری ہے تکبیر حسن کے حق اہل حدیث شیر پاکستان حافظ محمد یوسف قصوری صاحب اور نبی دی ذات بھی اونچی بولو آخری ہے تو اونچی بولو بات بھی آخری ہے دین کسے مولوی دی بات دانا نہیں کسے مفتی دی بات دانا نہیں حیرانگی تے اس گل دیئے پریشانی تے اس گل دیئے جیڑی بدت نبی تے 600 سال بعد شروع ہوئی ہے مولوی او دی دلیل قرآن چو دینا بیا مفتی کیڑا لبیا ہے جی ابو لاب نے لونڈی ازاد کیتی سی نا میں کیا بلے ہوئے تیرے حوالے تو بھی صدقے جاواں تجھے اما ملی تو کہاں ملی تیرے جرم خانہ خراب ہو چنگا مفتی لبے میں کیا انہیں لونڈی ازاد کیتی ہے محمد بن عبداللہ سمجھ کے محمد رسول اللہ نہیں بنیا محمد رسول اللہ مانگتا تے جہنم کی جاندہ کانو نالے جدی دلیل دے رہے ہیں نا او دے بارے قرآن چاہیا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اے ابو لہب تیرا مال تیرے اعمال تیرا سارا کچھ جہنم تے جائے گا جنہاں نے او دی سنت تے عمل کیتا ہے او بھی نالی یاد ہے سانوں نے سوائے ابلیس کے سبھی لہذا پھر کیا گود عائشہ میں آقا وفات پا گئے شیطان کو جشن کی سودی سے صحابہ پہ غم چھا گئے پھر پٹن لگ پہ گل کیوں کہنا تو ہی کیوں کہیں گے تو ہی اپنی واپس لو ہی اپنی واپس لو نہیں یار کیوں ہے عید دے دن نبی پاک نے پوری زندگی سموار دے دن روزہ رکھے ہے سموار دے دن آقا پیدا ہوئے تاریخ دا تعین کوئی نہیں آج تو 40 سال پیچھے چلے جاؤ تھوڑے مال روڈ تے انار
तवक्कली दे अंदर 1938 दे अंदर पहला जुलूस निकलिया, नूरुल्लाह तवक्कली ने कढ़िया। उदों 12 वफात के नाम ते निकले है, 12 पैदाइश के बाद च बनी है। बोल पहलू की निकले 12 बाद रौला पाया नबी की वफात का दिन मनाते हो, 12 मिलाद हो गई, फिर मिलादुन नबी हो गई। ते हजरत मौलाना ज़ियाउल हक का दौर आया, उहदे कोल नूरानी नूरुल्लाह तवक्कली नूर बख्श ये मौलवी सारे इकट्ठे हो गए, कहन लगे ज़ियाउल हक जी इत्थे लफ्ज़े ईद पा दिओ। ज़ियाउल हक ने अपने कलम नाल लफ्ज़े ईद लिख दिता, पहलू वफातुन नबी फिर मिलादुन नबी। ज़ियाउल हक ने ईद लिखिया, फिर ईद मिलादुन नबी, ते जश्न का लफ्ज़ नाल ला के लग गया जश्न ईद मिलादुन नबी। मैं क्या अहले हदीस मक्के मदीने वालियां ईदा मनदे ने, इस्लामाबाद वाली ईद मनदे ही माशाअल्लाह। मेरा पुत्र देखो ना तशरीफ लाया, अल्लाह की जवानी च बरकत अता फरमाए। आमीन। अच्छा मौलाना उमर यज़दानी साहब की जवानी च भी अल्लाह बरकत अता फरमाए। ऊंची कह दो आमीन। आमीन। हाँ इस वास्ते जरा तवज्जो फरमाइए। आइए जरा गौर कीजिए। कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाहु व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। ऐ मेरे प्यारे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया कह दे अगर तुसी चाहते हो दुनिया ते आखरत की कामयाबी मिल जाए, अगर तुसी चाहते हो जन्नत की चाबी मिल जाए, अगर तुसी चाहते हो जन्नत के बूहियां ते फरिश्तियां दा सलाम मिल जाए, अगर तुसी चाहते हो अल्लाह नबी दे हाथ चो हौज़े कौसर दा जाम मिल जाए, फिर इको ही शरत है फत्तबिऊनी मेरे नबी दी इत्तिबा कर लो। जिथे नबी ने बिठाया बैठ जाओ, जिथों नबी ने उठाया उठ जाओ, जिथे नबी ने झुकाया झुक जाओ, जिथों नबी ने जो नबी ने दिता उन्होंने मजबूती ना पकड़ लवो। जदों नबी दे आखे लग के मेरे दरवाजे ते आ जाओगे मैं थानू दो इनाम देंगा। पहली गल है वयगफिर लकुम ज़ुनूबकुम, मैं थोड़ी जिंदगी दे गुनाह माफ कर देंगा। ते गफर अरबी दे अंदर गैर फारा गफर उस गड़े ते टोए नू किया जाता है जिदे अंदर गंदगी सुट के उत्ते मिट्टी पा दी जाती है। अल्लाह ने जदों मेरे नबी दे आखे लग के मेरे दरवाजे ते आओगे मैं थोड़ी जिंदगी दे गुनाहां दी गलाजत नू टोए च सुट के उत्ते रहमत दी मिट्टी पा देंगा। वल्लाहु गफूरुर रहीम। आइए जरा गौर कीजिए। ऐ मेरा मसलक है, ऐ मेरा मनहज है, ऐ मेरी दावत है, ऐ मेरा पैगाम है। जिथे नबी दी हदीस आ जाए किसी दी अकल बोलिया जे किसी की फहमो फरासत किसी का कौल किसी की कियास राय नहीं चलेगी। ये नहीं कहना हदीस ठीक है लेकिन मेरे इमाम का कौल है वे, हदीस ठीक है मेरे इमाम की फिका है वे, हदीस ठीक है मेरे इमाम का फतवा है वे। ना ना एक असूले करकी एक किताब है चंद सिफात ते मुश्तमिल है, मदारस पढ़ाई जाती है, वो अंदर कायदा दर्ज है। अगर कुरान की आयत इमाम दे कौल दे मुकाबले जाएगी फिर इमाम कुरान की आयत नूं मनसूख समझिया जाएगा। अगर हदीस इमाम दे कौल दे मुकाबले जाएगी हदीस नूं मनसूख समझिया जाएगा। लोगों दा मतलब की है कुरान हदीस दे मुकाबले च इमाम दा कौल आ जाए, कौल नहीं छड़ना कुरान हदीस छड़ दिओ। हुदैबिया दा मुकाम है 1400 सहाबा तशरीफ फरमा ने। इधरों मक्के वालियां ने ऐलान किया कि असीं तुहानू बैतुल्ला दा तवाफ नहीं करन देना। आका फरमाते ने उमर उन्होंने समझा। हजरत उमर आते ने महबूब जी मेरा तो उन्हों का अगे ही इट खड़का चलता है, मैं अगर कोई किसी बंदे ने मेरे नाल उच्ची गल की मैं बंदा टपा देना पिछली नालों अगली। इस तरह करो हजरत उस्मान नूं भेजो रज़ी अल्लाह।
حضرت عثمان جڑے نے بردبار آدمی نے، انہوں نے کوئی بندہ گرم ہی ہو رہا ہے، کوئی گرم نہیں ہوتے، بڑے نرم ہیں۔ حضرت عثمان دے سارے نالے رشتہ دار مکے والے کہنے لگے آ بھئی عثمان جم جم بیت اللہ دا طواف کر، سائی کر۔ تے حضرت عثمان کی آمدے نے سرکار جے نہ ہوون میں نہ طواف کرسا، محبوب نال جیسا محبوب نال مرسا۔ سرکار جے نہ ہوون میں نہ طواف کرسا، محبوب نال جیسا محبوب نال مرسا۔ کتنا قدر ہے عثمان تے دل اندر سوہنے مصطفیٰ دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا۔ ادھروں مکے اطلاع ہو گئی، نبی علیہ السلام نے پتہ عثمان نے شہید کر دیتا گیا، افواہ پھیل گئی۔ حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے۔ نبی علیہ السلام فرماتے ہیں آؤ میرے صحابیو میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر واپس۔ اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ پھر بیعت کیوں لئی؟ بولی آمینہ دلال نو پتہ نہیں، میرے پیغمبر نے اس طرح ہاتھ کیتا ہے، اتے ابو بکر دا ہاتھ ہے، عمر دا ہے، علی طلحہ زبیر 1400 صحابہ دا ہاتھ ہوندہ ہے، اچھو آواز ہوندی ہے نہ بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے، ید اللہ فوق ایدیہم، میرے محبوب جی انہاں دے ہتھاں دے اتے میں ارشاں دے رب دا وی ہاتھ ہے۔ ان جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جانو جہنم جی جا سکتے میں؟ گج کے بولو گج کے۔ تھلے مصطفیٰ دا ہاتھ ہے، اتے 1400 صحابہ دے ہاتھ میں، 1400 صحابہ دے ہتھاں دے اتے عرش والے خدا دا ہاتھ ہے۔ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا، یہ سانو بڑے پیارے۔ انہوں سپیکر نو نہ چھیڑو، ادھروں آواز ہوندی ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ ادھروں بیعت ہو جاندی ہے، ادھروں مکے جی پتہ لگ جاندہ ہے، مشرک چلاک بھی ہوندہ ہے تے مشرک ڈرپوک بھی ہوندہ ہے۔ انہوں نے ایک سہیل نامی آدمی نو پیجیا جا کے صلح کر کے آ۔ سہیل حدیبیہ دے مقام تے ہوندہ ہے تے آقا فرماندے نے سہیل کیویں آیا ہے؟ اے جی میں تے صلح دا پیغام لے کے آیا ہاں۔ ہن آقا علیہ السلام نے چاہیے ہی آقا فرماندے بھئی تھوڑی ساڈی لڑائی کو نہیں، سانو بیت اللہ دا طواف کرن دے، عمرہ کرن، تھوڑی ساڈی صلح ہی صلح کیوں بھائی؟ لیکن آقا فرماندے نے سہیل تیریاں شرائط کی نے صلح دیاں؟ وہ پینتیاں نہیں دے آندہ ہے تھوئی واپس مدینے جاؤ اگلے سال پھر عمرہ کر آؤ۔ آقا فرمانے ٹھیک ہے۔ حضرت عمر آندے نے یہ شرط میری عقل دے خلاف سی کہ اسی مکے دے قریب آئے آ تے ہون اسی عمرہ بھی نہ کریے تے ایویں واپس ٹوڑ جائے۔ لیکن آقا نے فرمایا ٹھیک ہے۔ حضرت عمر آندے نے میری ایسا ویکھن دی بھی جرت نہیں سی، نبی دے چہرے دا جلال تے جمال ہی انہا ہی، آقا دے چہرے تے نگاہ ٹک دی نہیں سی۔ اللہ وہ آندہ ہی تجھی شرط آقا فرمانے نے کی ہے بھی تیری؟ آندہ مکے و مدینے بندہ آ گیا تسا فوراً واپس دینا ہے، جے مدینے و مکے آیا کو نہیں جے دینا۔ فرمایا بھی ٹھیک ہے۔
حضرت عمر آندے نے کیسی صلح اپنی شرط ہے ہی کوئی نہیں ساریاں انہاں دیاں ہی منیاں جان نہیں نبی علیہ السلام شرائط طے ہوئیاں تے آقا نے صلح نامے دے اتے سین کیتے تے اینو کیا لا تو ہی سین کر انہیں جدو صلح نامہ پڑھے ہے تے آندہ میں سین نہیں کرنے فرمایا تو کیوں نہیں کرنے بھئی تے مشرک کی آندہ اتے محمد رسول اللہ لے ہے اگر تھوانو اسی محمد رسول اللہ من لئیے لتبانا پھر سانو تھوڑی اتباع کرنی پہے گی مشرک نو پتا کہ محمد رسول اللہ مان لیا دے پیچھے چلنا پینا ہے پر کلمہ پڑھنے والے مسلمان نو نہیں پتا یہ محمد رسول اللہ بھی منی جاتا ہے تے نبی دی حدیث دی مخالفت بھی کری جاتا ہے بول دے نہیں کنے داڑیاں مدیاں والے وچ بیٹھے ہیں پوچھو رسول اللہ مانتے ہیں کہ نہیں یہ کہن کے سینے تے ہاتھ مار کے کیوں نہیں جی اے رسول اللہ مان کے بھی رسول اللہ دی نہیں ماندا تے مشرک کہہ رہا تینوں رسول اللہ مان لیا پھر تیرے پیچھے چلنا پینا اس واسطے اسی تھانو محمد بن عبداللہ منے ہیں اسی تھانو رسول اللہ بولو دے صحیح کی ہویا جے رسول اللہ نہیں منے آقا فرماندے نے علی اب تو یا رسول اللہ مٹا دے محمد رسول اللہ مٹا دے حضرت علی آندے نے محبوب جی میرا ہاتھ کٹیا جا سکتا محمد رسول اللہ نہیں مٹا سکتا اور آ گیا ربیع الاول دیکھا جے مولویاں نے کیکاں دے اوتے رسول اللہ لے کے نا محمد رسول اللہ تو چھریاں نہ کٹ دے حضرت علی آندے نے ہاتھ وڈیا جائے گا محمد رسول اللہ مٹانا نہیں تے مولوی آندہ کیک دے اتے لکھ کے کیک نو کٹ کے کیک کھانے تے میں کہتے نو گاش نہیں پہ گیا تیرے ٹھڈ چ کیڑے نہیں پہ گئے ظالما تیری غیرت نے کیویں گوارا کیتا نبی دے نام تے چھری چلانتے اور گستاخی آپ کرتے ہو لیبل ساڈے منہ تے لاندے ہو اہل حدیث دا عقیدہ نوٹس کرو تختہ دار ہوئے جیل ہوئے ہاتھ کڑی ہوئے کھنجر ہوئے گولیاں ہون بمبا بم بم دے تباکے ہون رب کبریاتی قسم کا کے کہنا کوئی آکھے اے سوری تے چڑھ جا اگر نبی دے نام تے چھری نہیں رکھنی سوری قبول ہے محمد دی میم تے چھری رکھنی بھی قبول نہیں گولیاں قبول نے مقدمے قبول نے محمد تے نام تے چھری رکھنی قبول نہیں وہ کاغذ دیا چند چڑیاں لا گیا نا میں عاشق رسول ہاں خدا دی قسم کھا کے کہنا نبی دی 23 سالہ نبوت والی زندگی چو ابو بکر دی 2 سالہ خلافت چو حضرت عمر دی 10 سالہ خلافت چو حضرت عثمان دی 12 سالہ خلافت چو حضرت علی دی 5 سالہ خلافت چو ایک چنڈی لانی ثابت کر دے اہل حدیث انشاءاللہ سونے دیا چنڈیاں لا دے جیڑا مولوی انہا بدعات نو قرآن اور حدیث جو ثابت کر دے میں اس مولوی نو ایک پلڑے چ بٹھا کے دے برابر تے تول کے نوٹ نہ دیا مسئلہ کہہ لے حدیث چھڑ دیا ابیہ لو روزہ بنے ہیں روزہ بنا دینے نا روزہ بیت اللہ بنا انہوں پوچھو روزہ کی ہے جی نبی پاک دے روزہ ہے میں ہوں روزے دے اندر کی ہے نبی پاک دی قبر ہے میں تو پھر نبی دی وفات ہی بنا رہے ہیں نا روزہ بنا کے مسلک اہل حدیث دی صداقت کو واضح کر دے کیونکہ نبی دی وفات کو اسی ماننے آئے مان دے ملاندہ پیدائش تے بنایا روزہ ہے پیدائش آپ دی کتھے ہوئی ہے اور مکے کی ہویا جی مکے تو پھر بنانا سی تے بیت اللہ بنانا اور بول دے نہیں روزہ رسول کیوں بنایا ہی بنایا کیوں ہی تے بعد چٹایا کیوں ہی ادھا بھی جواب دے بولو منو ایک گل دا جواب دے سارے سمجھدار بیٹھے ہو کسی نے عید والے دن کدی روزہ رکھے
نبی نے تے پیدائش کے دن پوری زندگی روزہ رکھے، بول دیں پوری زندگی روزہ رکھے ہے. جدن عید ہوئے ادھر روزہ ہوتا نہیں، جدن روزہ ہوئے ادھر عید ہوتی گل سیدھی جی. فرمایا میں محمد رسول اللہ سی منیا ہی نہیں. یہ کون کہہ رہا؟ مشرک. آپ نے نا ادھر میرا دیکھو اتنے اس طرح لکیر پھیری، اس طرح لکیر پھیری نبی علیہ السلام سین ہوئے، صلح ہو گئی. حضرت عمر اٹھے سیدھے رسول اللہ دے خیمے دے اندر، حضرت ابو بکر دے خیمے. ابو بکر یہ صحیح بخاری کی روایت بیان کر رہا، کسا کہانی نہیں. ابو بکر دے خیمے. فرمایا ابو بکر کو صلح نہیں سمجھ آئی ہے یار. ہے کی ہوا ہے یار؟ ساریاں انہاں دی منیاں نے، اپنی آقا نے ایک بھی نہیں منوائی. تے آ دو جنے اللہ دے نبی نے گل کری ہے، واہ صدیق میں تیری فہم و فراست تو بھی جگ وار دیا. ابو بکر کی آندے نے میں نہیں جانا، تو بھائی آپ جا. جی تسی کیوں نہیں جانا؟ ابو بکر آندے نے ہو رسول اللہ، اللہ دے رسول نے میں نہیں جانا. حضرت عمر اٹھے سیدھے رسول اللہ دے خیمے چ. آقا فرماندے نے عمر کیویں آئے ہیں؟ حضرت عمر آدھے نے اسی حق تے ہیں جی، حق تے ہیں. مشرقین مکہ باطل دے نے سونے انہاں نال لڑدے مر جائیے، کتھے جاواں گے؟ جنت چ. تے او اگر کتھے جان گے جہنم چ، اسی جنت چو جہنم چ. تے پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ کھادی سی؟ آقا علیہ السلام فرماندے نے عمر اکھاں کھول کے تک لے تے کان کھول کے سن لے، انی رسول اللہ. سبحان اللہ. انی رسول اللہ. آئیے آئیے آقا فرماندے نے عمر کل دھیان نہ سن، میں صلح اپنی مرضی نہ نہیں کیتی، میں عرش والے دی مرضی نہ کیتی ہے. حضرت عمر آندے نے میرے پیرا تھلے زمین نکل جاندی ہے، زمین تے آسمان دا کلابا ایک ہو جاندا ہے. میں کہیا عمر تو بہت بڑا نہر مار بیٹھا ہے، بڑا بڑا گناہ کر بیٹھا ہے. جڑا نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردا رہا ہے، نبی دی حدیث دے سامنے اپنی قیاس پیش کردا رہا ہے، نبی دی حدیث دے سامنے اپنی رائے پیش کردا رہا ہے، نبی دی حدیث دے سامنے اپنا فتویٰ قول پیش کردا رہا ہے. حضرت عمر آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے، میں بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے. اللہ میرا یہ حدیبیہ والا کبیرہ گناہ معاف کر دے. آج یہ آئی مسلک ہے، آئی منہج ہے، آئی میری دعوت ہے، آئی میرا پیغام ہے. اور نبی دی حدیث دے سامنے عمر دی قیاس نہیں چل سکتی. میں مولوی دی قیاس کیویں چلن دیا؟ نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکتا. میں تیرے امام دا قول کیویں چلن دیا؟ نبی دی حدیث دے سامنے میں کسے دی رائے نہیں چل سکتی، میں عمر دی رائے نہیں چل سکتی. میں تیری کیویں چلن دیا؟ نبی دی حدیث دے سامنے عمر دا فتویٰ نہیں چل سکتا، میں تیرا کیویں چلن دیا؟ اے میرا مسلک کے لوگوں، اے ساری دعوت ہے. نبی دی حدیث دے سامنے قیاس، رائے، عقل، فتویٰ آئے گا، سارا کچھ ٹھکرا دیتا جائے گا، محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا. کیوں؟ انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. جدو نبی دی حدیث آ جائے کہہ رہے ہیں یقولو سمینا و اطانا، اسی سن بھی لیا ہے تے اسی بولیا جی اسی مان بھی لیا ہے. آئیے میرے پیغمبر دیکھ صحابی نے حضرت خریم الاسدی رضی اللہ تعالیٰ عنہ ادھر میرے وال توجہ کرے آجے. انہاں دا تحمد گٹیاں تو تھلے رہندا ہے، انہاں نے کندیاں تک وال رکھے نے.
تے جگاں دے پیر اپنے صحابہ ج بیٹھے نے فرماندے نے خریم بڑا چنگا بندہ ہے اگر دو کم کر لے تے دے ورگا چنگا مدینے چی کوئی نہیں ایک پہلی گل ہے کنا دیاں لوہاں دے برابر اپنے وال کر لے تیمن گٹیاں تو تاں کر لے ایک صحابی نے جا کے انہوں دسیا تیرے بارے اللہ دے رسول نے فرمایا وہ لوگوں دے کول چھری پئی ہے چھری پھڑ کے پچھو ایس رک دی پھیردا ہے تیمن گٹیاں تو تاں کر لیندا ہے مسجد نبوی دے مین گیٹ چان کے آندا اللہ رسول ہن چنگا لگنا آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سہ تو ہن بھی چنگا ہے کیوں فتبعونی یحببکم اللہ پہلو بھی چنگا سے ہن بھی چنگا کتاب النکاح سنن ابن ماجہ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول بیٹھے نہیں شادی نماز پڑھا گئے آقا فرماتے نے مغیرہ شادی ہو گئی اللہ دے رسول نہیں ہو فلان لڑکی انصاریاں دی ادھر میری رات رشتے دی گل چل دی ہے بھائی فرمایا جس لڑکی نے تیرا نکاح ہونا ہے وہ لڑکی دیکھی ہے یہ نہیں کہ آپ پتہ لگ جائے منڈے نے بھی میری فلانی میری لڑکی نہ منگنی ہے پہلو ہی گھنٹہ پہ کے شروع ہو جاتا ہے جے وہ پھر گھنٹہ پہ کے لگیا ہوتا ہے تو پھر 2 مہینے بعد دوویں جی لترو لتری ہوئے ہوتے ہیں کیونکہ گھنٹہ پہ کے پہلو جو لگ گیا اللہ آقا فرماتے ہیں دیکھ اللہ رسول نہیں دیکھی فرمایا ویکھ لے نا محبت اور بڑھ جائے گی حضرت مغیرہ آتے نے اللہ رسول ہون جاواں فرمایا ہن نہیں ہن ادھی رات سویرے جائے فجر دی نماز پڑھ کے گئے دروازہ کھڑکایا تو آواز آئی کون میں مغیرہ ہوں کی لینا آیا بھائی تو اگے بھی انصاری صحابی سے آندا ہی دروازہ کھولو دسنا کی لینا آیا اندر بٹھاؤ پھر دسنا چھوٹا جا ویڑا او دے 2-4 پائیاں ڈٹھیاں نے مغیرہ آندے نے 4 پائی تے میری ساس بیٹھی ہے ہون والی پردہ کیتا دوجی 4 پائی تے میں بہ جانا تے جیڑا میرا سسر ہون والا ہے جدی بیٹی نہ میرا نکاح ہونا وندہ مغیرہ کی لینا اے نہیں کیا صبح دا ٹائم ہے ناشتہ کیڑا پسند کرو گے گرم کے ٹھنڈا نہیں انہیں کیا مغیرہ تو لین کی آئے ہیں تینوں پتہ نہیں یہی انصاری لوگ ہیں پردے دے بڑے پابنداں پردے دے معاملے سختاں ساڑیاں خاندانی روشانے تو کی لینا ہے فرمایا میں تھوڑی وہ بیٹی ویکھنا ہے جدے نہ میرا نکاح ہونا ہے نبی دا صحابی آندہ تیری جرت کی میں پئی ہے پیغمبر دے صحابی دا چہرہ کسے نہ سرخ ہو جاندہ ہے اچھی اچھی بولنا شروع مغیرہ آندے نے بھئی پوری گل تے سن لے پھر بولی میں آپ نہیں آیا منو مدینے والے مصطفیٰ نے بھیجے ہے اللہ کے رسول نے بھیجے ہے میں آپ نہیں آیا انہوں صحابی ٹھنڈا ہو گئے جو اللہ رسول کا نام آیا چپ ہو گئے صحابی بھی چپ ہے صحابیہ بھی چپ ہے صحابی دے چہرے دا رنگ جڑا بدل گیا پیغمبر دا نام سن گئے جس لڑکی نو مغیرہ ویکھن واسطے گئے نو لڑکی کمرے چو نکل دی ہے اپنی ماں دے کول 4 پائی تے بہ جاندی ہے چہرہ انہیں دیوار ول کر لیا کمر مغیرہ ول کر لئی ہے پردے چو بول کے آندی ہے مغیرہ میں تینوں اللہ دا واسطہ دینی ہاں اٹھ کے چلا جا جے تینوں اللہ دے رسول نے نہیں بھیجیا میں تینوں واسطہ دینی ہاں اٹھ کے چلا جا ساڈیاں خاندانی روشاں بڑیاں سخت نے مغیرہ آندے نے میں آپ نہیں آیا مینوں اللہ دے رسول نے بھیجیا ہے یہ لڑکی 4 پائی تو اٹھ پیندی ہے آندی ہے مغیرہ جے تینوں اللہ دے رسول نے بھیجیا ہے پھر میرا باپ ناراض ہوندا ہے ہو جائے ماں ناراض ہوندی ہے ہو جائے میرا خاندان کنبہ قبیلہ چھٹدا تے چھٹ جائے خاندان دیاں روشاں مکدیاں نے مک جان میں پیغمبر دی حدیث تے حکم نو سامنے رکھ دیا نبی دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی ہاں اٹھ دی اپنے چہرے تو پردہ پرا کر دیندی ہے آندی ہے مغیرہ میرا چہرہ ویکھ لے پر جا کے اللہ دے رسول نو پیغام دے دئی ان یقولوا سمعنا فاتبعونی یحببکم اللہ اے میرا مسلک ہے اسی رفعیدین کرنے ہاں 650 حدیث رفعیدین کرن دی اسی ہاتھ سینے تے بننے ہاں ان وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم حضرت وائل بن حجر اندے نے ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ میں نبی دے نال کھلو کے نماز پڑھی آپ نے سجاد تے کھبا تھلے دوویں سینے تے بننے نے اسی فاتحہ خلف الامام پڑھنے ہاں لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب لوگوں کوئی نماز نہیں جدے اندر سورۃ
فاتحہ نہیں. کنز الامال کتاب الصلاۃ دی حدیث ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام. اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا. آئیے میں اس تو اگے چلا ولد سوالین آمین کیوں اونچی آنے آپ صحیح مسلم دی روایت ہے آقا فرماندے نے آمین ایڈی اونچی آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے غفر لہ ما تقدم من ذنبہ اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دے گا. منو آندا تسی ہولی نہیں آندے میں تو چولی آنے تینا چوچی آنے میں کہا تو ہولی بھی نہیں آندا اونچی بھی نہیں آندا آندا نہیں ہولی آنے میں فاتحہ پڑھنا ہے نہیں میں آمین کے لئے سواری نہ کہنا دے آمین کہیں گا وہ بولو دے صحیح فرشتیاں دی آمین فرشتے بھی آمین اونچی آندے نو بھی وہابی نے بھیج رہی ہیں. رکوع تو اٹھ کے ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکا فی پڑھنے کیوں نبی دی حدیث ہے صحیح البخاری دی ایک صحابی پیچھو آیا کالی کالی ٹرے آئے دا سانس پھلے ہے ساہ چڑھے ہے نبی علیہ السلام دے پیچھے نماز چ ملتا ہے آقا علیہ السلام نے کہا سمی اللہ لمن حمیدہ انہوں ساہ چڑھے سے اندر ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکا فی میرے نبی نے نماز مکمل کی تھی. آقا فرماندے نے کون سی جنہیں کلمے کہے نے یہ آندا ہے اللہ دے رسول میں گھبرا گیا میرے کو اونچی نکلے نے فرمایا کون سی جنہیں کلمے کہے اللہ رسول میں کہے فرمایا جدو تو یہ کلمے کہہ رہا سا میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھے ہے تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمے آندا سواب لکھن والے سن. حاجی صاحب اج بھی اوندے نے 39 فرشتے پر اوندے بھابیاں دی مسیتے ساڈے تو علاوہ دعا پڑھدا ہی کوئی نہیں ساڈے بچیاں نوں ہی یاد ہے وہ بولدے نہیں یار ساڈے چھوٹے چھوٹے بچیاں نوں یار سن لو بھویں نا تے ادھر مولویاں نوں نہیں یار اس لیے ایک منو آتا ہے سانو بخا تو جو انہیں 39 فرشتے ہوندے نے سانو بھی بخا نا میں کہا تیری آنکھی نہیں ویکھن والی تینوں بخاواں کی ایک گل تے دوجے نمبر تے میں 39 فرشتے اتر دے ویکھ بھی لواں تے مینوں فرشتیاں نوں ویکھ کے بھی اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. جدو میرے نبی دی زبان نبوت نے فرما دیتا ہے باقی گل رہ کے نہیں گئی کیوں میں پیغمبر دی زبان تے یقین کرنا وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی میرا نبی اللہ دے حکم تو بغیر بولدا تائیں تے میں کہنا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن مینوں کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں سونا ایہو جہا جگ وچ لبدا ہی نہیں. آئیے آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سجدا ہی نہیں. صحابی نے نا سونے دی انگوٹھی پائی کئی منڈے بڑے شوق نہ سونے دی انگوٹھیاں پاندے نبی پاک نے فرمایا جنہیں جہنم دی اگ دا 11 رکھنا ہے وہ سونے دی انگوٹھی پا لے سمجھ آ آقا نے دی انگوٹھی لا کے مسجد چ سوڑ چھڑی بڑی وزنی بڑی قیمتی 3 دن مسجد نبوی چ پئی رہی ہے کسے صحابی نے ادھر ویکھیا بھی نہیں تے سانو ہر جلسے تو بعد اعلان کرنا پیندا حضرات جُتیاں اپنیاں پا کے جائے اس طرح ہی ہے نا کوئی آدھا میری چکی گئی ہے کوئی آدھا میری چکی گیا میں نے کل لیا دی سی چوکتی کئی بیچارے سوتر ہی اعلان ہوتے ہیں رات جلسہ واہ رہا عمر یزدانی دا پرانی کھری ہی نوی پائے یہ 1500-2000 دی جُتی دا ایمان دا جنازہ کٹ کے ٹوٹ جانا ہے اتھے سونے دی انگوٹھی پئی ہے صحابہ نے ویکھیا بھی نہیں اس صحابی نے صحابہ نے پھڑ لا یار تیری بیوی دے کام آئے گی بیٹی دے آندا ہے جنہوں نبی نے لا کے سٹیا تو ہی پڑھن دی گل کر دو میں ادھر ویکھنا بھی نہیں انگوٹھی ہونی قیمتی نہیں جنہ میرے محمد دا حکم قیمتی ہے کیوں نہیں پڑھنی این یقولو سمینا فتبعونی یحببکم اللہ آخری بات سن لو حضرت عمر دی عدالت لگی ایک بندہ ہوندا آن کے آندا عمر جی
औरत मनास के हज अदा कर लेंदी है, हज मुकम्मल कर लिया, हुण लग्या तवाफ़े अलविदा करना है, ते औरत नूं मखसूस अयाम शुरू हो गए ने। उन्हें जे तवाफ कीता नहीं, मखसूस अयाम जिन्ना अयाम च औरत नमाज नहीं पढ़ सकती, रोज़ा नहीं रख सकती, उमर जी वो बीबी तवाफ़े अलविदा करके आएगी, करन तो बगैर आएगी। हजरत उमर आंदे ने उत्थे ही रहे, मखसूस अयाम तो फारग होए तो तवाफ़े अलविदा करके आए। वो सहाबी अगों आंदा है जनाब नबी दी हदीस है कि वो तवाफ करन तो बगैर ही आ जाए। हजरत उमर ने दे वल वेखिया, फरमाया जदों तुम्हें इसको मसला पूछना है, तेनों हदीस दा इल्म है सी? आंदा जी जलाल नूं क्या कोड़ा लै गया वे? आंदा जी क्यों? मैं तुहानूं हदीस सुनाई है, तुसां अपनी कियास राय अकल ना फतवा दिता है कि उत्थे ही रहे, मखसूस अयाम तो फारग होए, तवाफ़े अलविदा करके ते मैनूं हदीस सुनाने की वजह तो कोड़े मार रहे हो, अपनी कियास राय नूं नबी दी हदीस ते फकीयत दे रहे हो। फरमाया तेनों हदीस सुनाने की वजह तो कोड़े नहीं मार रहा, तेनू कोड़े इस वजह तो लगा मार, तेरे को नबी दी हदीस मौजूद सी, तू उमर दे दरवाजे ते लैन की आया? क्यों आए उमर दे दरवाजे ते? और ऐलान कीता है कि आज के बाद जिसके पास मोहम्मद की हदीस मौजूद हो वो उमर के दरवाजे पे फतवा लेने के लिए आएगा, उमर उसको मदीने के चौकों चौराहों में लटाकर कोड़े मारेगा। और आज उमर जिंदा होते लाहौर के खंबिया ते भी मौलवी टंगे होने से इन्ना कोई सुनाने तो बाद में तकलीद तो पर हक है, इमाम की तकलीद। मैं क्या जब तक के कुत्ता खूज ना निकलिया हाँ थोड़ा खेड़ा छड़ना नहीं। क्यों सलीम खूज कुत्ता डिग पिया, महल्ले के मौलवी को आए, मौलवी जी साढ़े खूज कुत्ता डिग पिया। उन्हें कहा बोके कड्डो 100 कड्डिया बो नहीं गई, फिर 100 कड्डो बो नहीं गई, फिर 100 कड्डिया बो नहीं गई। उन्हें कहा कुत्ता कड्डिया जे नहीं, वो बेची है। अच्छा कुत्ता बेचे 300 बोका कट छड़िया, बो गई। सुन के ते मौलवी नूं सोच डाडी पई है, बढ़िया की खूह विचों बो क्यों ना गई है। कहन लगा तुसा सारा वस कर छड़िया, ये ते दसो खूह विचों कुत्ता भी जे कढ़िया। मौलवी दी सोच दा निशाना लगा टेचे। कहन लगे मौलवी जी कुत्ता जे विच जिन्ना चेर खूह विचों कुत्ता बाहर आए ना, पानी पावे सारा कड्डो बो विचों जाए ना। यो हाल हो गया है दीन वाले खूह दा, इहदे विचों आउंदा है बबोका बदबू दा। दीन वाले खूह दा नहीं पानी साफ रह गया, इहदे विच कुत्ता तकलीफ दा पै गया। उरा परा जाओगे इहो हाल रहेगा, पानी साफ पीना ही मदीने जाना पवेगा। जिथों अबू बकर उस्मान पींदे रहे ने, उमर नाले अली जे जवान पींदे रहे ने। दीन वाला खूह जो वखरा लवाएगा, हशर नूं नकम्मा ओ प्यासा मर जाएगा। दोस्ता तू कम दी गल क्यों नहीं मनदा? उत्थे इको ही हौज मदीने वाले चन दा, लैन लगी होएगी ये विच खड़े होणगे। कईयां इमामा उत्थे ठूठे फड़े होणगे, मंग पिन के झट जिन्हें अपना नगाना ही, 10 कमलिया उन्हें तेनू की पियाना ही। सारे इमामा दे मसलक अहले हदीस दी दावत, सारे इमामा दे ख्याल दिलां विचों कढ दे, फड़ लै मदीने वाला बाकी सारे छड़ दे।